الحمدللہ الحمدللہ رب العالمین حمد الشاکرین اکرم الاولین والآخرین آیت الرول المحجلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین وسیلتنا فی الدارین وسیلتنا فی الدارین وسیلتنا فی الدارین المزین بكل زین المرزت من كل آل وشین جد الحسن والحسین جد الحسن والحسین نبی الانبیاء عظیم الرجاء عظیم الجود والعطاء ماجد الذنوب والخطاء قلت آدم بین الدین والماء سبحان اللہ صلی اللہ المخلوق للہ المخلوق نور الرفدت والعیون سرور القلب المحزون سرور القلب المحزون نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و حادینا و مرشدنا و مأوانا و ملجانا و مولانا و اولانا و ونورنا و نور بصیرتنا و نور بصارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور لوح ربنا و نور ربنا محمد رحمتا للعالمین صحابی المقربین و اولیاء امته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبر و امرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحبک یا سیدی میرے انتہائی واجب الاحترام سبحان اللہ احبابی محبت اج دی ایک تقریب پرویکار سبحان اللہ مالک کائنات دے محبوب بے مثل و بے مثال سبحان اللہ دم میلاد منا کے اسی بیٹھے ہیں اور احباب محبت اللہ رب العزت حاجی رزاق صاحب انہاں دے رفقا انہاں دے سنگی ساتھی سبحان اللہ انہاں نو اجر کثیر عطا فرمائے کہ انہاں کریم آقا مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اپنے محبت اپنے پاکیزہ جذبات دا اظہار کر دیا ہویا اس محفل مبارکہ دا انعقاد کیتا میرے سمیت تسا تمام سنگیاں ساتھیاں نو دعوت دیتی سانو مل بیٹھن دا دنیا تو ناتا توڑ کے مدینے والے دی غلامی نال ناتا جوڑ کے ایک خوبصورت لمحات سانو میسر کیتے کیونکہ دوستانے محبت کسے آکھیا سی اٹھ فریدہ ستیا تو لوکی بیکھن جا مت کوئی بخشا مل جاوے تے تو بھی بخشا جا پتہ نہیں کدے چہرے دی زیارت دا صدقے کدی دید بن جانی ہے کدی عید ہو جانی ہے کدی بخشش دا سامان بن جانا ہے احتمال کے کائنات جان دائی لیکن احباب محبت کوشش کیتا کرو کہ اپنی زندگی دے قیمتی لمحات کریم آقا مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم دی محبت کریم آقا دی غلامی دے نال سرشار کر کے ان لمحات انہوں خوبصورت بنا لیا کرو
کیونکہ یہ لمحات زندگی دے بڑے خوبصورت لمحات نے، اور کوئی پتہ نہیں کیڑی گھڑی، کیڑا ویلا، کیڑا لمحہ ہوئے کہ سائیاں دی نظر ہو جاوے تے تھوڑی بگڑی بڑھ جاوے۔ احباب محبت، اج دی یہ تقریب سعید انعقاد ہے، اور اسی سارے مل کے رب کائنات دے گھر چائے بیٹھے۔ اللہ رب العزت ساڑی اس حاضری نو قبول و منظور فرماوے، اور یقیناً قبول ہے، یقیناً قبول ہے۔ مائی صاحبہ رابعہ بصری علیہ الرحمہ نو کسے پوچھا اما توبہ کرا تے رب قبول کرے گا؟ مائی صاحبہ نے جواب دیتا توبہ دی توفیق ہی ادو دینا جدو قبول کرنی ہوتی۔ یقیناً تسی آئے جڑے بیٹھے ہو نا، یقیناً تہاڈی حاضری قبول سی تے تہانوں نے توفیق عطا فرمائی۔ اے ساڈا یقین، ساڈا ایمان، ساڈا عقیدہ، ساڈے جذبات نے نا کہ جدوں تک مالک کائنات دا حکم نہ ہوئے او دے حکم تو بغیر پتہ بھی ہل سکدا نہیں۔ تے یقیناً جس ویلے اج دی اس محفل دی لسٹ بنی ہوے گی، نامے لکھے گئے ہون گے، نام تہاڈا ہوئے گا، لکھان والا رب کائنات ہوئے گا، تے اج دے جتنے آون والے ہو کتنے خوش قسمت، کتنے خوش نصیب ہو کہ اج دی اس محفل دی جس ویلے لسٹ بنی ہوے گی، نامہ تہاڈا لکھا گیا ہوئے گا، لکھان والا رب کائنات۔ دوستان محبت، اج تسی بڑے خوش قسمت ہو، تسی بہت جڑا جڑا سمجھدا ہے بول پوے اپنے آپ کو، جڑا نہیں سمجھدا تسی جتنے بیٹھے ہو بڑے خوش قسمت ہو، بڑے، اور تسی کہو گے جی کیوں؟ تسی آئے کتنے بیٹھے ہو؟ رب دے گھر وچ، تے یقین کرو اج رب تواڈے تے بڑا خوش ہے، رب تواڈے تے بڑا خوش ہے۔ کوئی دنیا دار ہوئے، کوئی چیمہ ہوئے، کوئی چٹھا ہوئے، کوئی چودھری ہوئے، کوئی رانا ہوئے، کوئی جاگیردار ہوئے، کوئی سرمایہ دار ہوئے، کوئی کاروباری ہوئے، کوئی بزنس مین ہوئے، کوئی لینڈ لارڈ ہوئے نا، تو وہی بندے تے خوش ہو جاوے تے بندے دا مجھے پیر نہیں آتا بھی آج رانا صاحب، چیمہ صاحب، چودھری صاحب، چٹھا صاحب، فلانے میرے مالک بڑے خوش ہو گئے نے۔ یار جتے تے رب کائنات خوش ہو جاوے پھر وہ دے ورگا خوش قسمت ہو۔ حدیث شریف ہے، بندہ جس ویلے گواچ جاوے، کوئی بچہ گواچ جاوے، کوئی عزیز، کوئی دوست، کوئی سجن، کوئی رشتہ دار گواچ جاوے، تے وہ جس وقت گواچدا ہے نا تے تواڈے اندر ایک بے چینی جی ہو جاتی ہے، تسی انہوں لبدے ہو، گلیاں، بازار، رشتہ دار، عزیز، اقارب فون کھڑک جاندے نے، رولے پہ جاندے نے، پریشانی ودتی جاتی ہے، جیوں جیوں ودتی جائے گا وقت گزرتا جائے گا پریشانی ودتی جائے گی، جویں جویں وقت گزرتا جائے گا پریشانی ودتی جائے گی، تے جویں رات پوے گی وہ پریشانی تو بدل کے تشنگی دے وچ بدل جائے گی۔ میرے کریم آقا مدنی تاجدار فرماتے ہیں کہ جس ویلے بندہ خدا مومن نیک ارادے دے نال رب دے گھر وچ جا کے رب دے گھر نو آباد کردا ہے، جویں گواچا ہویا بندہ لب جاوے تو دے عزیزوں اقارب نو خوشی ہوندی ہے نا، اسی طرح جس ویلے بندہ مومن اپنے رب دے گھر نو آباد کرے رب بھی اسی طرح دے دے۔ تسی کی کیتی بیٹھے ہو؟ رب دے گھر نو آباد کیتی بیٹھے ہو، تے آئے آپ ہو یا بلائے ہوئے ہو؟ بلائے آئے ہو نا، تے
تو میرے قبلہ سب بڑا خوبصورت ایک واقعہ سناتے سن، میں عرض کرتا ہوں چلا جاؤں. آپ فرماتے ہیں کہ میں بیت اللہ شریف کا طواف پیا کرا تو دو وڈیریاں جی مائیاں بڑے رمکے بڑے دھیمے بڑے چھوٹے چھوٹے قدم اٹھا کے پیا چلن، بڑا خوبصورت اپنے رب نال لو لگا کے بڑے پیار بڑے محبت بڑے پاکیزہ جذبات دے نال ویکھیا تے بڑے دھمکے دھیمے دو وڈیریاں مائیاں ٹردیاں پیاں نے. آپ فرماتے ہیں جس ویلے میں طواف دی کیفیت وچ میری والدہ یعنی میری دادی جان آپ دے نال ہون، آپ فرماتے ہیں میں کولوں دی لنگیا، جس ویلے میں لنگیا تے میری سماعتاں نے توجہ کیتی تے میری سماعتاں نے سنیا کہ جڑیاں مائیاں سن انہیں تو ایک مائی نہ پڑھے کلمہ نہ درود نہ دوسرا کلمہ نہ تیسرا کلمہ نہ آیت الکرسی نہ کوئی شے، کوئی اوراد و وظائف نہیں پڑھتی، کوئی دعا نہیں پڑھتی، کوئی کلمہ نہیں پڑھتی، کوئی درود نہیں پڑھتی. جنہیں توجہ کیتی تے ایک کوئی رٹ لائی جو ربا بلائی تے بخش دئی. آپ فرماتے ہیں میں بڑا حیران ہویا کہ عجیب رٹ لائی سو کہ جے ربا بلائی تے بخش دئی. آپ فرماتے ہیں میرے بڑی لذت آئی، بڑا مزہ آیا اودی ادا اس پیار اس محبت. آپ فرماتے ہیں میں تھوڑا ہور نیڑے ہویا نا تے آواز ہور واضح ہو گئی ربا بلائی تے بخش دئی. آپ فرماتے ہیں ایک پاسے اودی محبت ویکھ کے دوسرے پاسے میرے ذہن وچ آیا نہ کلمہ پڑھتی ہے نہ پہلا کلمہ نہ دوسرا کلمہ نہ تیسرا کلمہ نہ آیت الکرسی نہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. کوئی آیت کوئی کلمہ کوئی درود نہیں پڑھتی، ایک کوئی رٹ لائی سو. آپ فرماتے ہیں میں تھوڑی سی توجہ کیتی تے دوجی نے ماریا موڈا تے آکے لگی گھنٹہ ہو گیا رٹ لائیا بلائی تے بخش نہیں جے نہ بخشے تے نہ کلمہ نہ درود نہ آیت الکرسی کوئی شے نہیں تو پڑھتی تے رٹ لائیا جے بلائی تے بخش دے جے بلائی تے بخش دے. دوجی نے مارے نہ موڈا کہ کی رولا پائی آکے لگی ہاں میں صحیح کہہ رہا جے بلائی تے بخش دے. دوجی آکے لگی جے نہ بخشے آکے جواب دیتا پوچھ لواگی جے بخشے نہیں تے بلایا کہ دوجی آکھڑ لگی چوم پی کہنی روڑا پھائی آکھڑ لگی ہاں پوچھ لگی جے بخشے گیا نہیں سی تو بلایا کہ نہیں آسے سی منیا نہ اسی بھی گناہ گارا خطا کارا میں اپنی ذات نو شامل کر کے کہہ رہے ہیں گناہ میں چلو تھڑے ہیں کوئی گن کوئی شے کوئی کج کوئی چیز پلے نہیں لیکن اسی بھی آج کہہ دے سکنے نا جے بخشنا نہیں سی تو بلایا کہا دے آسی بلائے نہیں ہوتے آئے بیٹھے ہیں نا کیونکہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو یقین کرو اس محفل دی جس ویلے لسٹ بنی ہوئے گی نا تو بڑے سارے لوگاں نو دعوتاں گئیاں ہون گیاں سدے گئے ہون گے بلاوے گئے ہون گے لیکن کسی مصروفیت دے تحت آ نہ سکے ہون گے تے تواڈے جو کئی خوش قسمت ایسے بھی نے جڑے لنگ دیاں ویکھ کے آ کے بیٹھ گئے ہون گے آ کے بیٹھے کیویں نا منظوری جے ادھر ہوئی سی جدوں ادھروں منظوری ہو جاوے نا تے پھر اس تو بڑی خوش قسمتی کیڑی ہے تے یقیناً مائی صاحبہ دا جڑا قول سی نا کہ وہ توبہ دی توفیق ہی انہوں دیندا ہے جدی قبول کرنی ہوندی ہے ساڈی تے پھر اج پکی تصدیق ہے نا کہ یقیناً قبول ہے ساڈی حاضری. دوستاں نے محبت یہ مہینہ سفر المظفر دا مہینہ ہے اور اس مہینے بے شمار اولیاء کاملین دے عرص پاک نے سبحان اللہ بالخصوص چند دن پہلے تو سا لاہور جلیاں رولے برکتات رحمتات لنگر سبیلہ ویکھیاں میرے سرکار امام اولیاء سرکار داتا غریب نواز و عرص بھی تو سا دیکھو پھر اگے امام احمد رضا خان صاحب دا بھی عرص اس تو بعد میں قربان جاواں میرے سرکار امام روحانی قیوم زمانی قندیل نورانی غوث سمدانی الشیخ حضرت مجدد الفصال آپ کا بھی عرس اس مہینے دے نال تے اس مہینے دی نسبتاں جڑیاں نے بے شمار اولیاء کاملین دے نال نے تے ویسے بھی میں اپنی گفتگو دا عنوان کیونکہ میرے آن تو
چند منٹ پہلے بھی تے میں آپ بھی سنی آ کے قاری صاحب نے بڑی خوبصورت گفتگو کی تھی. اللہ رب العزت انہاں دے سینے نو مزید منور فرمائے. تے انہاں پہلے گفتگو والے پاسے تانوں پایا ہویا سی کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. تے گیل پئی ہوئے نا تے ذرا لنگنا سوکھا ہو جاتا ہے. پنجابی چ گیل سمجھ جو کنوں کہی دا, بارش ہو جاوے چکڑ بن جاوے نا تے جس ویلے کوئی پہلی شے گزر جاوے نا او دا رستہ بن جاندا انہوں کہندے نے گیل. تے گیل پئی ہوئے تے ذرا سوکھا ہو جاتا. تے میں بھی اج کچھ طبیعت ٹھیک نہیں سی, کچھ بخار بھی سی, کچھ اسی طرح تھکاوٹ بھی سی. پچھلا پورا مہینہ 11-12 ربیع الاول شریف دی درمیانی شب الحمدللہ استفا 45ویں سالانہ شب بیداری خیابان چورا شریف انعقاد پذیر او دے سلسلے تیاری دے سلسلے شب و روز سفر ہی سفر ہے. تے میں بھی سوکھا سمجھے بھی قاری صاحب نے گیل پائی ہوئی ہے تے چلو ایسے موضوع نو لے کے اگے ٹر پئی ہے. لیکن قاری صاحب ذرا عالم نے, فاضل نے, پڑھے لکھے نے, نویں نوجوان نے تے انہاں ذرا علمی فکری گفتگو کیتی سی. تے میں ذرا تھوڑا جا گھٹ پڑھیا ہویا تے میں سادہ جا سیدھا جا ترجمہ کر دواں نا. میرے نزدیک قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ دا ایدا سوکھا سیدھا تے سادہ ترجمہ ہے کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. سبحان اللہ. تے یہ سادہ جا ترجمہ ہوگا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. جس ویلے اولیاء کاملین او دے پیار, او دے محبت, او دا قرب حاصل کردے نے, لیکن او دا قرب کیویں ملے گا, او دا قرب کیویں میسر ہوئے گا؟ کیونکہ اولیاء رب کائنات دے دوست نے. رب کائنات ارشاد فرماندا ہے کہ جڑے اولیاء نے وہ میرے دوست نے, لیکن او دی دوستی دے او دے قرب دا ذریعہ کی وے؟ میرے کریم آقا مدنی تاجدار حبیب کردگار آقا کل دارہ شغل ختم الرسول مولا کل جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آپ دے نال پیار محبت, آپ دے اسوے نو, آپ دی سنت نو اپنے ذات تے, اپنی ذات نو آپ دی غلامی, آپ دی سنت, آپ دے اسوے رنگ لو گے تے پھر او دا قرب میسر ہوئے گا. سرکار عمر فاروق آپ دا تو سب بے شمار واقعہ سنیا ہوا ہے, بڑا مشہور معروف و مشہور واقعہ کہ آپ نے جس وقت اسلام قبول نہیں کیتا تے مکے دے کفار رل کے بہ گئے, مکے دے کفار بہ گئے تے سرکار عمر فاروق جرت دا تاجدار, ہمت دا پروردگار, جدھر جاوے ایک باری عمر دی تلوار تھلو کہ آ جاوے بچ کے جا نہیں سکتا. تو مکے دے کفار کٹھے ہو کے بہ گئے نا, آکھن لگے عمر بڑے بڑے سورما بھیج کے ویکھے یارو ایک آمنہ دا لال ہے, در یتیم ہے, جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. تسی بھی انگوٹھے چوم کے کھانو لا لیا کرو ضرور آ جائے, جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. یار بڑے بڑے جابر بڑے بڑے جاندار بھیج کے ویکھ لینے, جیڑا جاندا ہے مڑ کے آتا ہی نہیں. تے کوئی کریے یار سانو لے دے کے چلا گیا, نہ دے تے باپ دا سایہ, نہ ماں دا سایہ, نہ دادے دا سایہ. تے یقین کرو کفار بھی یہ کہتے سن کہ او دا اپنا بھی سایہ نہیں. تے اج دا وہ کئی کہہ رہے بھی کہتے ہیں کہ کائنات تے او دا سایہ. کریے کو سوچیے کو نو بلا دویے کو بلی ہے کہ جدر جاتا ہے جڑا ایک باری ویکھ لے وہ ویکھ رجدا ہی نہیں, جڑا ایک باری ٹر گیا مڑن دا نا ہی نہیں رہتا. میں قربان جاواں سرکار عمر فاروق کہندے نے فکر نہ کرو میں اج جا کے کام کر رہا ہوں. معاذ اللہ معاذ اللہ تلوار لئی ٹر پے. جس ویلے سرکار عمر فاروق ٹرے نا
تو راہ کسے پوچھیا کہ عمر کدھر چلنا ہے؟ آکھیا اج محمد دا کم معذاللہ سما معذاللہ تمام کرن جا رہے ہیں، اج ویکھ لاں گا یا وہ ہے نہیں یا میں ہے نہیں۔ آکھیا ادھر تے بعد تے جائیں پہلے بھیڑ پر جدی تے خبر لے۔ آکھیا کیوں؟ کہ تو ادھر جا رہی ہے پہلے اپنا گھر تے ٹھیک کرو، کلمہ پڑھ کے بیٹھے ہوئے نہیں ہوتا۔ میں قربان جاواں سرکار عمر فاروق دا رخ بدل گیا، منزل بدل گئی، مزاج بدل گیا، لہجہ بدل گیا، رستہ بدل گیا۔ سرکار عمر فاروق نے رستہ بدلا تو سیدھا اپنی ہمشیرہ دے گھر چلے گئے۔ دکل باپ دروازہ کھٹکھٹایا، سنیا تے اندر قرآن دی آیات دی آواز آ گئی۔ سرکار عمر فاروق جس ویلے دروازہ کھٹکھٹایا، مائی صاحب نے فوراً قرآن دے ورق چھپائے تے دروازہ کھولیا تے آکھا سنیا دا کلمہ پڑھ کے آئے ہو؟ آکھا ہاں پڑھ کے آئی ہوں۔ تے آواز کی آ رہی سی؟ آکھا یہ او دا کلام ہے، یہ او دا کلام ہے۔ تے نازل کدے تو ہے میرے کریم آقا والی دو جہاں تھے۔ سرکار عمر فاروق نے چاٹا ماریا نا مائی صاحب تے مائی صاحب اکھائیں چو اتھرو آئی۔ پھر دوسرا مائی صاحب نے آکھا عمر ہوش نال خیال نال، جس ماں دا دودھ تو پیتا اسے دودھ ماں دا دودھ میں پیتا، جدی رگائی تیرا خون ہے اسے میری رگائی بھی ہونا ہی خون ہے۔ ادھر مائی صاحب دے اتھرو آئی، ادھر میرے کریم آقا دی زیارت ہوئی۔ آگے بی بی فکر نہ کر، ضرب لگانا ایدہ کامے مرم میں کرام گا۔ تو یقین کرو نا کہ جس ویلے مائی صاحب نو ضرب لگی ہوئے گی نا تو کیا خوبصورت منظر ہوئے گا کہ تصویر سامنے مصور ہوئے گا۔ تو میرے کریم آقا جس ویلے سامنے آئے تو مائی صاحب دے کی جذبات ہوڑ گے، کیا احساسات ہوڑ گے۔ آج 1450 سال بعد کسی نے خواب ایک جھلکی میرے مصطفیٰ دی مل جاوے تو او دا پیر نہیں زمین تے آندا کہ میں نے مصطفیٰ دی زیارت ہو گئی۔ تو یقین کرو مائی صاحب پتہ ہے کی کہہ رہے ہوں گے؟ اپنے مقدرہ تے اپنے بختہ لے ناز کر کے کہہ رہی ہوں گے میرے زخم جگر کے مقدر تو دیکھو نگاہوں سے ٹانکے دیے جاتے ہیں۔ بی بی فکر نہ کر، ضرب لانا ایدہ کامے، کھلو جا اڑے ایدہ کامے بھی میں کر جس ویلے مائی صاحب دے اتھرو ویکھے نا تے بھائی دا دل دہل گیا، دل نرم ہو گیا، موم ہو گیا۔ آکھیا ذرا اور آدھ میں نو بھی بکھائیں، آکھیا انہوں نے بے وضو ہاتھ نہیں لانا۔ آکھیا ذرا سنا تے صحیح بہن، میں قربان جاواں اس عظیم بہن دے بڑھوں آج دی معذلہ بہن ہوئے تے تیرے کو فلمہ ڈرامیاں دیا فرمائش کرے، آج دی بہن تینو سیڈیاں دیا فرمائش کرے۔ میں قربان جب بہن ہوئے تو میرے فاروق دی بہن دی بہن ہوئے۔ آپ نے فرمایا میں نو بھی نہیں اس بارگاہ چلے جاندی۔ میں سبا لے گئی ہوں۔ تسی احباب حیران ہو گئے کہ یہ موضوع اور سی تے ٹر کے پاسے گئے تو انہوں صرف ایک سے چیز سمجھانا سے اس عرض کیتا ہے کہ جس وقت کریم آقا دی بارگاہ مائی صاحبہ لے کے گئی ہیں سرکار عمر فاروق نو، سرکار عمر فاروق نے جا کے کلمہ پڑھیا، مشرف و اسلام ہوئے۔ اس تو بعد عمر فاروق دیاں عظمتاں اج بھی یہ نے کہ 1450 سال بعد جتھے مصطفیٰ دا ذکر ہوئے گا اتھے عمر دا ذکر۔ دو سارے محبت میرے سرکار عمر فاروق آپ مشرف و اسلام ہون تو پہلے بیت اللہ گئے کہ نہ گئے؟ بیت اللہ نے طواف کیتے کہ نہ کیتے؟ بیت اللہ نے چومیا کہ نہ چومیا؟ حجر اسود تو چومیا کہ نہ چومیا؟ بیت اللہ نے سامنے سر سجود ہوئے کہ نہ ہوئے؟ ثابت ہویا کہ عمر فاروق نے بیت اللہ کی زیارت بھی کی تھی، بیت اللہ کا طواف بھی کیتا، بیت اللہ کے اندر
اللہ بھی گئے, بیت اللہ دے بوسے بھی لے, حجر اسود دے بوسے بھی لے, سجدے بھی کیتے, لیکن گل نہیں بڑی. گل کدوں بڑی جدوں مدینے والے دی بارگاہ وچ جا کے کلمہ پڑھیا نا تے پھر جواب آیا کہ گواہ تو ہو جا سونے دا, پھر ساری خدائی تیری ہے. عمر پہلے تو بیت اللہ بھی گیا, طواف بھی کیتے, بیت اللہ دے بوسے بھی لے, حجر اسود دے بوسے بھی لے, سجدے بھی کیتے, لیکن گل بھی بڑی نہیں. گل کدوں پڑے گی جدوں بارگاہ مصطفیٰ جاوے گا. جو عمر فاروق جہا بہادر ہوئے تے او بیت اللہ بھی جاوے, سجدے بھی کرے, طواف بھی کرے, چکر بھی لگاوے, تے گل ادوں ہی بڑھدی ہے جدوں مصطفیٰ دی بارگاہ جاوے. تے اج تو سنت دا تارک ہوئے, نماز تو نہ پڑھے, کلمہ تو نہ پڑھے, کریم آقا دی احکامات تو پابند نہ ہوئے, تعلیمات مصطفیٰ دا تو پابند نہ ہوئے, سنت رسول دا تو پابند نہ ہوئے, سنت دا تارک ہوئے, تو کبھی میری گل بڑھ گئی ہے, میں بڑا پہنچو آیا, کو پہنچا نہیں بڑھ سکتا. کیونکہ جنہیں بھی او دی دوستی بانی ہے نا, پہلے مصطفیٰ دے احکامات تے شریعت دی پابندی کرنی پڑے. پھر جس ویلے تو پابندی کرے گا تو ایک بار تو ہو جا سونے گا, پھر ساری خدائی تیری ہے. لیکن بشرط ہے کہ ایک بار ہو کے دیکھتے صحیح. آج دی معذاللہ جو دور جا رہے ہیں نا دوستان محبت, ایک بار ذوق نال ذرا دروشی پڑھ لو. صلاۃ و سلام جس وقت کریم آقا دے اس میں تے عمل نہیں کریں گے نا, جدو تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات کریم آقا دے نال اپنے جان مال اولاد تن من دھن ہر شے سونے دے جوڑے تو قربان نہ کریے, ادو تک رب لبدا. ایک بار تو ہو جا سونے دا, پھر تے داتا صاحب دی بارگاہ چ جا کے ویکھو, ہاں ایک بار سونے دے ہوئے نے تے مالک کائنات نے ساری خدائی داتا دے نال لائی ہے کہ نہیں لائی. یقین کرو ضرورت سے گیا ویکھ کے ایک پرونا آ جائے نا گھر تے وقت پہ جاتا ہے, روڑا پہ جاتا ہے, پرونا آ گیا یار کھانے دا انتظام کرنا ہے, لنگر دا انتظام کرنا ہے, بٹھان دا انتظام کرنا ہے. لیکن یقین کرو داتا دے در تے جا کے ویکھیا کہ لکھاں نہیں کروڑاں دے حساب تے دنیا ہی بیٹھی ہے. دوستان محبت آج جنہاں ساڑھے تے مسلط کیتا جا رہے ہیں نا اولیاء کاملین, فلانا بڑا اللہ والا ہے, معاذ اللہ سما معاذ اللہ, جڑا ٹول وجدے ہون, چھینے کھڑکدے ہون, تاریخ دی کسی کتب وچ, احادیث دی کسی کتب وچ, روایات وچ کوئی ایسا عمل موجود ہے؟ میرے کریم اسی ساڑھے تے اعتراضات ہوندے نے نا کہ مزارات تے حاضری کیوں دیندے نے, شرک کی بدعت ہے. یقین کرو میرے کریم آقا نے شہدائے احد تے حاضری دیتی ہے, صحابہ نے دیتی ہے, رسول اللہ دی سنت ہے. لیکن جس طریقے نال تسی حاضری دیندے ہو وہ رسول اللہ دا طریقہ نہیں ہے کہ ڈھول بجا کے چھیڑے کھڑکا کے بندے بیبیاں تمالا پاندے. یہ کیڑی شریعت وچ لکھیا ہوا ہے کہ جی داتا دا عرس ہے, ذرا داتا دی تعلیمات تے پڑھ کے دیکھ نا. داتا دے منن والا تے تو اپنے آپ نو کہہ لے کہ داتا دا منن والا ماما ہے. داتا دا مننا صرف کیا نیازا پکا کے دودھ دیا سویدہ لگا کے لنگر کھوا کے داتا دا دیوانہ نہیں بندا. تو رونا پوے کہ میں داتا دا دیوانہ ہاں, 200-400 روپے دی چادر لے کے گھر پرواز
کہ میں داتا نہ دیوانا کدی داتا دی تعلیمات تے پڑھ کے بھی آج جڑے لوگ اسی بھی کہنے ہیں کہ ہاں یہ جڑے غیر شرعی عمل نے مزارات تے جا کے کیا کرنا کسے جگہ تے بھی جا کے کرنا شرک بھی ہے بدعت بھی ہے حرام بھی ہے سبحان اللہ سبحان اللہ لیکن اگر مزارات تے حاضری جڑی ہے پھر اس طرح نہیں جڑے اس طرح میرے مصطفیٰ نے دیتی باہر کر اج دے جڑے سانو پیر وکھائے جاندے نے نا جنہوں نے اسی کہنے ہیں سب بڑے پونچھے ہوئے ہیں جی گینٹھے پائے ہوئے مڑکے پائے ہوئے لٹاں بدھائیاں ہوئی ترچھے ترچھائے ہوئے تازی منی ہوئی اتنے جناب 20 گز کا چوگا پایا سوٹا لا رہے نے بھنگ کٹائی جا رہے نے بچے جو جو کون والے وہ جو کھان والے جو حضرت صاحب وہ جو کو چیلے کدی داتا دی تعلیمات تے عمل تے کر کے دیکھ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے میرے سرکار باقی باللہ علیہ رحمہ جی ذوق نال دروشی پڑھو تے عرض کر دے نا لیکن دوستانی محبت آواز یہ جی ہوئے کہ تھکی تھکی ہوئے گی تو پھر اختتام کر دیا جائیں جی ذوق والی آواز ہوئے گی تو پھر دروشی درود دی غذا ہے جی مینوں تھوڑی جی غذا دے دیو گے تو میں تر تازہ ہو جاواں گا تو تانوں اسی طرح سونی جی گل سنا داں گا لیکن ذوق نال تے شوق نال مجبوری نال جڑا مجبور ہو کے پڑھے بے شک نہ پڑھے تے جڑا رسول اللہ دا غلام ہے وہ بلند آواز نال ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی لیکن ہو کے ویکھتے صحیح نا آؤ میں تو دسا جڑے ہو گئے پھر انہاں تے کیویں عنایات ہوندی ہیں خواجہ باقی باللہ علیہ رحمہ آپ دی بارگاہ کچھ مہمان حاضر ہوئے تے جس ویلے بٹھایا آپ گھر گئے جا کے مائی صاحبہ دے بارگاہ اندر گئے جا کے دیکھے تے اہل خانہ نے دسا کہ آج تے مہمانہ دی توازو واسطے کوئی شے بھی نہیں ہے مہمانہ دی توازو واسطے تے اولیاء کاملین ہوندی ہو نے جدے بویوں کو خالی نہ جائے جدے بویوں کوئی خالی نہ جاوے تے جڑا آدھیاں پوچھے کہ تھوڑا پروگرام کیے چاہ پیو گے یا کھانا کھاؤ گے آج کل زیادہ تر اسی یہی کہنے ہیں نا بندہ آتا ہے ٹھنڈا پیو گے یا گرم پیو گے کھانے دا ویسے تو وقت ہے یہ بزرگاں دا طریقہ نہیں ہے میرے کریم آقا دا طریقہ نہیں ہے طریقہ بھی جو حسب توفیق ہو سکے وہ پیش کر دے سرکار باقی باللہ علیہ رحمہ آپ اندر گئے تو مائی صاحب نے عرض کیتا کہ آج تک گھر کوئی شے کوئی نہیں ہے ایک بار تو وجہ سونے دا پھر یار دنیا دار دا یار ہوئے نا دوست ہوئے سجن ہوئے تے او ہوئے چنگا کسے منصب تے کسے عہدے تے فائد ہوئے تے کانڈ لگن دینا نہیں جس ویلے دنیا دار کانڈ نہیں لگن دینا تے جدا یار ہوئے جدا دوست ہوئے او کدو کانڈ لگن دینا خواجہ صاحب نے ارشاد فرمایا کوئی پریشانی دی گل نہیں باہر تک دل وچ بستراب تھوڑا جا ہویا بے چینی ہوئی کہ مہمان آئے نے خالی جان تے مزہ نہیں آن لگا مہمان کدے نے او دے بھیجے ہوئے یہ اولیاء دا طریقہ سی اج تسی بھی دے او دے بھیجے آئے ہو خواجہ صاحب بے چینی دی کیفیت پھر رہنے کہ میں کی کراں کیڑے پاسے جاواں کون خواجہ باقی باللہ علیہ رحمہ آپ کرو کسی بندہ پوچھا حضور یہ باقی باللہ کی ہے یہ باقی باللہ دا مطلب کی ہے آپ نے ارشاد فرمایا جی کری میرے جنازے تے آ جاوی آ کے جڑا بندہ جنازہ پڑھائے گا نا اونوں پوچھ لوی آپ دا وقت انتقال آیا جس وقت غسل کفن تدفین دا ویلا نیڑے آیا نا تے جنازہ کھڑا ہو گیا بندہ جڑا سی نا سانو بزرگاں نو ازمان دی معذاللہ بڑی ایک اندر نا
سمجھ جاؤ تسی میں کی کہنا چاہنا کہ ساڈے اندر کیفیت ہوندی کدی کدی ازمان دی بڑا ویکھاں ہاں جا کے او دے دوستاں نو ازمان دی لوڑ نہیں ازمایا نہ کرو میرے حضور قبلہ والد گرامی یوسف المشائخ کبیر الاولیاء آپ فرماتے سن جس وقت کسی بزرگ اللہ والے دی لیکن بشرطے ہوئے اللہ والا او دی بارگاہ کرامت نہ لگو کرامت تے بیویاں دی لکھا لیندیاں نے جا کے استقامت دیکھا کرو کہ دین تے استقامت کتنی ہے اج جڑا دور ہے اسی شوب دا باہر دا نا ذرا شوب اتنی جڑی ہوندی ہے او تے اسی متاثر ہو جاندے ہاں فلاں حضرت صاحب دی بارگاہ چا گیا تے انہاں فلانے بندے نو نمبر دتا تے او دا انعام نکل آیا یہ ساری نظر کرامت نماز پاوے ایک نہ پڑھن سوٹے لال جناب ترچھے ترچھائے ہون ساری نظر اے مقام منصب اج اولیاء کاملین نماز اللہ باہر کہ او دے اندر بھی ایک استرابی سی نا بھی خواجہ صاحب نو پوچھا سرکار باقی باللہ نو بے چین تے بڑا بے استراب کیفیت وچ کہ کیڑا نماز جنازہ پڑھائے گا جس نے ویکھیا نا جنازے کی تیاری ہوگی آئے کوئی صاحب آ کے اگے کھڑے ہو گئے جنازہ پڑھیا گیا تے جان لگا تے رہ نہ گیا جا کے باؤں پھڑ لے آکھیا بھائی جی گل تے دس جاؤ آکھیا کی آکھیا میں اپنے شیخ کریم نو پوچھیا سی ذرا باقی بلا دا مطلب دسو آپ نے فرمایا سی جڑا میرا جنازہ پڑھانا ہے گا انہوں پوچھ لوی آپ نے فرمایا سارے سامنے نہیں ذرا سائڈ تے آنا سائڈ تے ہو گئے خاصا دی گل آما آگے نہیں مناسب کرنی ایتھے مناسب نہیں ذرا سائڈ تے آ جا سائڈ تے لے جا کے اپنا چہرے تو نقاب اٹھا کے بتایا نا تے بندہ پریشان ہو کے دیکھا تے خواجہ باقی بلا لے رہا آپ نے فرمایا باقی بلا ہو گئی تے فلا بلا ایک آ او سرکار باقی بلا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری آپ سرکار بسترابی کیفیت پھر رہے ہیں سامنے نان بھائی دی دکان ہے او دے میں کیا عرض کیتا نا کہ جس ویلے او دے نال یاری لگ جائے نا پکی جدو او دے نال یاری لگ جائے پکی تے پھر دنیا دار تھوڑا چنگا یار ہوئے تے تھوڑی کانڈ نہیں لگڑ دینا وہ کدو لگڑ دینا تے اگے اے بھی عرض کیتی ہے نا اسی چیزوں تھوڑا میں ثبوت دین لگا کہ او دی مرضی تو بغیر پتہ بھی ہلدا تے اسی بھی او دی مرضی نال ہی آئے بیٹھے ہیں سرکار باقی باللہ علیہ رحمہ سامنے نان بھائی او دے دل وچ خیال آیا کہ کیوں نہ میں خواجہ صاحب دی بارگاہ وچ جاواں آ کے سلام نیاز عرض کیتا ویکھیا تے مہمان بیٹھے گئے عرض گزار ہے کہ حضور کدی کرم فرماؤ تے نہ مہمانہ دی مہمان نوازی میں نہ کر دے او یار دنیا دار ہوئے تے کانڈ نہیں لگن دیندا تے او کانڈ کتھوں لگن دیندا کتھوں نان بھائی دے دل وچ خیال آیا کتھوں آیا باہر کہ کیا جا کے حسب توفیق جو کچھ لنگر لیا کے پیش کیتا تے پیش کر کے نہ جا کے اجازت منگی مہمان چلے گئے برتن سمیٹ کے جان لگا تو خواجہ صاحب خوش ہو گئے خواجہ باقی باللہ علیہ رحمہ خوش ہو گئے تو آپ خوشی دے کیفیت نیچے نا موج ہی چاہے تو آپ فرمانا کہ وہ مانگ جو مانگنے یقین کرو کہ اولیاء کاملین جڑے نے نا قلم ربانی ہاتھ ولیاں دے لکھے جو من بھاوے ولیاں نو رب طاقت بخشی لکھیا لکھ اٹھاوے خواجہ صاحب نے ارشاد فرمایا مانگ جو منگنا ہی تو یقین کرو اے عمل بھی جڑا ہے نا ساڑھے شیوخ ساڑھے جڑے او دے دوست نے او نے جڑے کریم آقا دے اسوے تے عمل کرنا جڑا عمل نہیں کرتا ہوگا دوست ہو سکتا نہیں اس ذہن وچ رکھیا کرو تے خواجہ صاحب نے اے عمل بھی رسول اللہ دا عمل ہے رسول اللہ دی سنت ہے کہ خوشی دی کیفیت وچ آکھنا منگ جو کبو تے حدیثی بھی سنا دیا آتے نہیں گئے آواز ذرا تھکی تھکی لگ رہی ہے
थकी थकी है। नारा तकबीर, नारा रिसालत, नारा तहकीक। मेरे करीम आका मदनी ताजदार हबीब किरदार आका कुल दाना सगुल खतबुर रसूल मौला कुल आप दी बारगाह एक सहाबी ने ते अपनी मुहब्बत अपने प्यार अपने जज्बात का इजहार करते हैं कि अगर मेरे करीम आका बारो तशरीफ लिया के अपने नाला ने अक्तस उतारते हैं ना तो आप क्या करते हैं सरकार सहाबी का नाम है रबिया सरकार रबिया अपने दस्ते शफकत दे नाल नाले ने मुस्तफा दा धूल इकट्ठी करके ना अपने सीने ते मल लेंदे उन्होंने चुम के अखियां नाल ला रहे हैं मेरे करीम आका अगर आसा मुबारक किसी साइड पे रखते हैं तो जिथे मेरे करीम दा हाथ आता है सरकार रबिया तो आसा चुम के अखा नाल लाते हैं सीने ते लाते हैं मोहब्बत प्यार हकीकत जज्बात दा इजहार करते हैं कि मेरे मुस्तफा पानी किसी प्याली किसी बर्तन में जनोशे जाओ फरमाते हैं सरकार रबिया उसे प्याली पानी मांग के ना हंगार के तबरक समझ के पी जाते हैं सबक साबित होया कि और याद आ नेका बंदियां दा तबरक रखना इस्तेमाल करना ये भी साहबा दी सुन्नत है ते जे सुन्नत ना होंदी ना ते मुस्तफा मना फरमा दे अगर शिरक होंदा बिदत होंदा ते आप मना फरमा दे ना सरकार ने मना नहीं फरमाया आपने इरशाद फरम वेख्या देखते रहे खूबसूरत अदावा मेरे मुस्तफा जोड़ा उतारते ने सरकार रबिया नाले ने अकदस तो धूल इकट्ठी करके सीने ते मारने ने कि जिथे मेरे मुस्तफा दा हाथ लगदा है उथों दीवारा पे चुमदे ने प्यार पे करते ने मोहब्बत पे करते ने एक बार मेरे करीम आका इमामुल अंबिया मौज ही चाहे ना तो आपने भी फरमाया रबिया मांग जो मंगना रबिया मांग जो मंगना मैं कुर्बान जावा सरकार रबिया नेड़े गए ना जाके दामन फैलाया छोड़ देता जिस वेले भी सरकार रबिया ने दामन छोड़या मेरे करीम आका इरशाद फरमाते हैं सलमा शेख रबिया रबिया मांग जो मंगना मैं कुर्बान जावा सरकार रबिया फिर दामन फैलाते ने फिर छोड़ देते साहबा कहते ने साडे दिलां दी धड़कना अनबैलेंस हो गई हर कोई सोच रहा है एडी खुली आफत ते किस्मत हाले भी लगदियां ने कोई सोचे रबिया माल मांगेगा कोई सोचे दौलत मांगेगा कोई सोचे शरबत मांगेगा कोई दुनिया मांगेगा हर किसी की अपनी अपनी सोच लेकिन मैं कुर्बान जावा सरकार रबिया की आदायत नवाज तो आप दामन फैलाते ने फिर छोड़ देते ने मेरे करीम आका जादू बंदे ने रबिया फिक्र ना कर मांग जो मंगना सरकार रबिया ने हाथ बन के ना अर्ज की थी सोने मैं जानना दामन इस तो नहीं छोड़ना कि इत्थे चलिए दामन इस तो छोड़ना वा कि झोली मेरी दम है तेरी हाथ कभी नहीं सोने सवाल बनना है झोली बड़ी छोड़नी सोने मैंने पता है मैं ते है ही गुलामे बेदाम हाँ मैं ते जानना वा कि इत्थे कोई कमी नहीं कायनात दे खजानियां दे मालिको मुख्तार हो जिन्नू चाहो जिवें चाहो जिन्ना चाहो जो चाहो जिदो चाहो अता कर दो नवाज दे साडे कोल ते कमी है ही नहीं लेकिन सोनिया दामन ऐसो छोड़ना वा सवाल बड़ा बड़ा है दामन बड़ा छोटा है मेरे करीम आका ने इरशाद फरमाया मांग जो मंगई आका सोनिया मैं इस नकम्मे इस नकारे दी एक ही इल्तिजा है जिवें दुनिया दे नाल रखा जे रोजे माशर दी में रात रखया जी नारा तकबीर नारा रिसालत अज़मत व शान मुस्तफा हजूर ताजदार पूरा शरीफ जानशीन ताजदार पूरा शरीफ सदाए पूरा शरीफ आमीन मेरे करीम आका दी बारगाह चर्च की थी करीमा करीम हो ना लजपाल हो
جی میں اتنے نال رکھا جی روزے محشر بھی نال رکھا جی یقین کرو میرے کریم آقا میں عرض کیتا کہ کائنات دے مالک و مختار نے نا آپ نے روزے آخر تک قیامت تک اپنے امتیاں سے اپنے نال نہ محبت کرنے والے دا مول پا کے دس دیتا آپ فرماتے ہیں ربیہ تو تے میرے نال ہونے گا ہی ہونے گا لیکن البر ما من احب قیامت تک جڑا کتے نال پیار کرے گا روزے محشر دے نال ہوے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے سرکار باقی باللہ دی بارگاہ آپ نے بھی موج آئی نا تے کریم آقا دی اس سنت عمل کرن لگے نا تے غلام دے پیار آیا محبت آیا آخیا مانگ جو تے یقین کرو اولیاء کاملین لیکن ہون اولیاء کاملین جڑے ساری ساری رات ٹول کھڑکائے چھینے وجوائے قوالیاں تے بھنگڑے پوائے تے ڈانس پوائے او اولیاء تے نہیں ہو سکتے نا کہ ہو سکتے اولیاء کون ہوندے نہیں رب کائنات دے محبوب بے مثل و بے مثال آپ ارشاد فرماندے نے اولیاء او نے جنہاں دے چہرے نو ویکھ کے رب جڑی تیری لو دنیا تو توڑ کے تیرا ناتا دنیا تو توڑ کے رب نہ جوڑے او اولیاء ہوندے جڑا تینوں بچہ دنیا تو بندہ آخرت بنا دے اولیاء ہوندے نے اولیاء نو سے اولیاء نہیں بندے جڑے چھڑے کھڑکاڑ گیٹھے پوان مڑکے پوان تے غیر شرعی کم کرائی جان تے آکھن میں تینوں اوتھے پہنچا داں گا اوتھے چھڑ کے ایتھے نہیں پہنچ سکدا باہر کیف ایک بار تو ہو جا سونے دا پھر یار اینی مٹھی ٹھنڈی جی آواز نہیں ذرا گج بج کے کہو نا ایک بار تو ہو جا سونے دا پھر تے یقین کرو تسی تو جو ہو کے ویکھو تے سے باہر کیف ہو بابا جی سرکار باقی باللہ علیہ رحمہ موجی چھائی آکھا مانگ جو منگنے اگے ہو کے نا عرض کی تھی کہ سونے اب تھوڑے بڑے عنایات نے بڑے کرم نے بڑے فضل نے گھر بال بچہ کاروبار ہر شے بڑا کچھ ہے آکھا نہیں مانگ جو مانگنا ہی آکھا پھر میں مانگن لگا پھر دینا ضرور جی آکھا مانگ جو مانگنا ہی یا دنیا دار ہوئے نا ادھے کول عہدہ ہوئے منصب ہوئے مقام ہوئے مرتبہ ہوئے مال ہوئے دولت ہوئے نا تو تسی تھانوں کو کام پوے نا تو کہندا فکر نہ کر یار اپنے ہاتھ سے کر لیں گے اولیاء بھی انج ہی کرتے ہیں کہ فکر نہ کر اپنے ہاتھ سے کیونکہ وہ اپنا ارشاد ہے نا کہ جڑا ساری رات میری بارگاہ وچ رو کے التجا کر کے قادوں کے آنکھ دے وچ راتاں گزارتے نے والذین یبیتون لربہم سجدا و قیاما مزر بھر کے ساری رات سر میں سجود ہو کے میری عبادات وچ گزارتے نے پھر ہاتھ انہاں دے ہوندے نے برکت میری ہوندی ہے اکھاں انہاں دی ہوندیاں نے بصارت میری ہوندی ہے کل انہاں دے ہوندے نے سماعت میری ہوندی ہے حرکت انہاں دی ہوندی ہے برکت میری ہوندی ہے ہاتھ انہاں دے اٹھتے نے عنایات میری لیکن کدوں ایک بار تو ہو جا سونے دا ایک بار ہو کے ویکھو تے صحیح تے بابیاں نوں بھی تے مان اپنے رب تے ہی ہوندا ہے رب تے ہی مان ہوندا ہے نا کئی بندے کہندے نہیں جی انہاں کول جان دی لوڑ نہیں بس کلمہ پڑھو تے نماز پڑھو دیکھو جی دینا تے رب نے دینا تے رب نے بس کلمہ پڑھو نماز پڑھو دینا تے رب نے انہاں کول جان دی کیڑی لوڑ ہے یقیناً ایک کائنات دا نظام تے وہی چلا رہے ہیں لیکن اولیاء کاملین کام کی کرتے ہیں یہ پکھا چل رہے ہیں نا بجلی تے کہ کسی اور شے تے چل رہے ہیں کدھر تے چل رہے ہیں بجلی تے کھمبے دے ایک اتے 11,000 کے بھی گزرتی ہے
وہ کی ہوندی ہے بجلی ہوندی ہے نا یہ بھی بجلی تے چل رہا جی ستار چل رہی ہے کی شے وے بجلی تے پکھا کدے تے چل رہا ہے تے جے اینو ایتھوں لا کے معذاللہ 11,000 کے لیے دے نال لاؤ گے بچ جائے گا سڑ جائے گا اسی طرح تھانوں ایک سینٹرک ٹرانسفارمر دی لوڑ ہوندی ہے آندی اودے وچ بھی بجلی ہے لیکن اودی کیپیسٹی ہوندی ہے کہ 11,000 وولٹ برداشت کر کے جنوں جتنی جتنی چاہیے ہوندی اوتھے پہنچاتا رہتا ہے تیرا رب ہی ہے دین والا داتا کائنات دا رب ہی ہے لیکن اولیاء کاملین وچ کم ٹرانسفارمر دا کردے نے کہ لیندے اوتھے ہی نے لیکن جنوں جتنی جتنی لوڑ ہوندے نے پہنچاتے اپنی مرضی نال اوراد و وظائف کیتے سورہ رحمان پڑھی ہے تے قرآن ہی ایک کرے قرآن کریم دی کوئی ایک آیت کثیر تعداد وچ پڑھو ویکھو چوتھے مہینے پٹھے ہوئے گے حالوں میں ہول ہو جاؤ گے پریشان ہو جاؤ گے او کیوں کہندے نہیں نا کہ اوراد و وظائف کرنے اور تک کسی کو اجازت لے کے کرو کڈ پیچھے ہاتھ ہوئے او ایسے تو ہی کہ دیندا تے وہی ہے ساری کائنات نو لیکن جی میں پکھا ڈائریکٹ لاؤ تے سڑ جائے گا ڈائریکٹ ہونے کی کوشش کرے گا تے تو بھی فیوز اڑا کے رکھ باہر کا محبت آئیے کہ مانگ جو مانگنا ہی بابا جی نو آکھیا کہ سرکار سارا کچھ ہے آکھیا نہیں مانگ آکھیا پھر ایک کرم کرو نا میں نو اپنے ورگا بنا میں نو اپنے ورگا بنا دیو بابا جی کہنے لگے یار تو کوئی ہور شے منگدا کی منگے آکھیا نہیں جی میں تے بس یہی چاہنا وا اپنے ورگا بنا دیو باؤں پھڑیا تے اجرے چ لے گئے باؤں پھڑیا تے اجرے چ لے گئے تے کچھ چھوڑی جی دیر مراقب ہوئے مراقب ہو کے رابطہ اور یار نال کیتا رابطہ اجرا کا اولیاء کاملین بزرگان دین مراقبہ کرتے ہیں نا رب نال رسول اللہ دی بارگاہ وچ التماس ہوندی ہے التجا ہوندی ہے تے یقین کرو رابطہ ہو جائے تے کام بھی بن جاتا ہے ایک کہندا اپنے جا بنا دے تے بنا دے ایک کہندا اپنے جا بنا دے تے بنا دے کرم تو کر دے بنا میں دینا بھائی صاحب نے تھوڑی دیر سرکار باقی باللہ علیہ رحمہ نے مراقب ہو کے توجہ کی تھی نا تھوڑی جی دیر رنگ بدل گیا روح بدل گیا چال بدل گئی ڈھال بدل گئی مزاج بدل گیا لب و لہجہ بدل گیا جس ویلے حجرے تو باہر نکلے ویکھن والے وقت حیرت ہو گئے کہ اندر جاندیا ایک نائی سی ایک سرکار باقی باللہ سر باہر پہ آنے نے تو دو نے لیکن فرق کتوں محسوس ہویا کہ سرکار باقی باللہ علیہ رحمہ ہوش سن تے نان بھائی بے ہوش بے مست حالت سنگت دے وچی اپنے حال تو بھی بے خبر میں آسی بے ہوش پیارے 3 دن بعد انا للہ و انا الیہ راجعون وہ جڑی کفیات سن جڑی عنایات سن نا وہ برداشت نہ کر سکے سرکاری باقی باللہ نے ایک توجہ کی تھی تے ہر چیز بدل کے رکھ دی تھی لیکن کدوں جدو ایک وار تو ہو جا سونے دا پھر اس وقت سے کہتے ہیں کہ اولیاء کاملین دی بارگاہ چ جا کے کوئی التماس کرو کوئی التجا کرو تے اگر کوئی حکم رہے تو انہوں عقلی دلائل نہ سوچو جڑا خالد صاحب نے ارشاد فرمایا نا سرکار باقی باللہ نے کہ کچھ اور مانگ لینا تو انہیں آخیا نہیں آپ جانتے سر کے کیفیات برداشت نہیں کر سکے گا تے گل اتھے ہی آ گئی نا بھی 11,000 وولٹ ڈائریکٹ پکھا برداشت کرن جو گا نہیں یہ دی کیپیسٹی اتنی کی ہے بھی 300-400 واٹ ہوئے گی زیادہ تو زیادہ تے جدو کیپیسٹی تو زیادہ ہوئے گا تے بچے گا اسے واسطے اولیاء کاملین رب کائنات دے محبوب بے مثل بے مثال دے تے ساڈے درمیان او کم کر دے نے کہ جنہ جنہ جدے واسطے بہتر ہوتا ہے انہوں تقسیم کر دینے لیکن کنوں کہ جدو ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے تے دوستانی محبت سے میں تھانوں بھی کہاں کہ ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تے تسی بھی میری گل مان لو
دوستانی سی ویکھا اسی اولیاء کاملین دے منن والے ہاں، اولیاء کاملین دے نال محبت کرن والے ہاں، ہو کہ نہیں؟ داتا صاحب نال، خواجہ غریب نواز نال، بابا فرید الدین نال، خواجہ چراہی نال محبت کرن والے منن والے ہو۔ ادھر والے ذرا ٹھلے ٹھلے نے، وہ جڑے میرے دوست بیٹھے نے نا سامنے ذرا آرام بھی کر رہے ہیں نال، جی اپنا رانجھا بھی راضی کر رہے ہیں، تو انہوں نے بھی پوچھ لے بھی چلو انہوں بھی اپنے نال شامل حال کر لیں گے۔ ویسے تو ساڈے تو دور بیٹھے ہوئے ہیں، بلکہ ساڈا کام ہے نا بھی آج وہ گھر چ گئے تو انہوں بھی شامل کریے۔ اولیاء کاملین نو مندے ہو بھی کہ نہیں؟ لیکن دوستان نے محبت ایک لمحہ فکریہ کہ اسی اولیاء کاملین نو مننے ہیں۔ داتا صاحب دی تعلیمات موجود ہیں کہ نہیں؟ 977 سال 977واں عرس استفا ہویا سرکار داتا غریب نواز دا۔ کیا سرکار داتا غریب نواز دی تعلیمات ہے نے کہ نہیں؟ آپ دا لڑکپن کتابیں ملتا کہ نہیں ملتا؟ تو آپ کو سب کدی پڑھی ہوئے تو پھر ہی نہ سانو فلمیں ڈرامہ تو نہیں فیل لبدا تے اسا پڑھنی کتوں ہوئے، لیکن میں تو دس رہا کہ سرکار داتا غریب نواز دا آپ دا زندگی دا ایک لمحہ اگر ڈھونڈو تو تھانو ملے گا۔ وہ یار داتا تے کل دی 970 سال 1450 سال میرے کریم آقا نو ہو گئے، آپ دا ایک عمل لبو تو تھانو لب جائے گا، لیکن بشرطے کہ ایک بار تو ہو جا سونے نہ پھر تعلیم ہوتا ہے۔ لیکن داتا صاحب دی تعلیمات ہے نے کہ نہیں؟ داتا صاحب دا بچپن، لڑکپن، جوانی، بھرپور جوانی، بڑھاپا، آپ دا وفات، اور وفات تو بعد جڑی ہون دی حیات ہے یہ بھی لبا تو یقین کرو لب جاتی ہے۔ لیکن کسے جگہ تے جڑے منن والے نے وہ تے مندے ہی مندے نے، تے جڑے نہیں مندے نا وہ تسا کتنے سنیا ہوئے کہ داتا صاحب نے فلاں جگہ فراڈ کر کے جھوٹ بول کے کسی دا پلاٹ نے نال وا لیا سی؟ کسے سنیا ہوئے؟ کدی جڑے نہیں مندے وہ کو سنیا ہوئے؟ کسے سنیا ہوئے داتا صاحب بڑا جھوٹ بولتے سن، معاذ اللہ سما معاذ اللہ؟ دسو فراڈ کرتے سن، کسی غریب مسکین یتیم دے جھوٹا نام پلاٹ جڑا سی اپنے نام لوا لیا ہوئے داتا صاحب نے۔ آپ معاذ اللہ سما معاذ اللہ رزق حرام حلال دی تمیز نہیں سن رکھتے، معاذ اللہ سما معاذ اللہ کوئی سنیا ہوئے؟ آپ تے ایک حرام دا لقمہ بھی اندر تے دور دی گل قریب نہیں گوارا کیتا آپ نے، تے اسی عمل کرنے کہ نہیں؟ ساڈے ادھر تے بڑا ہوندا پتہ نہیں اور تواڈے اس پاسے ہے کہ نہیں ہے؟ گھبراتے کیوں؟ وہ دے گھر آئے بیٹھے کہ دے گھر جڑا کائنات دا مالک و مختار ہے، جڑا شارات تو زیادہ قریب ہے، وہ دے گھر جھوٹ نہ بولو، جھجک نہ کرو، وہ دے سامنے گناہ دا اقرار نہیں کرو گے تے کدے بوئے جا کے کرو گے؟ آج وہ دے گھر آئے بیٹھے ہو، جھوٹ بولتے ہیں کہ نہیں بولتے؟ فراڈ کرتے ہیں کہ نہیں کرتے؟ غلط بیانی کرتے ہیں کہ نہیں کرتے؟ حرام رزق جھوٹ بول کے فراڈ کر کے جڑا کمانے ہو رزق حلال ہوتا ہے یا حرام؟ اوپر لے کرو بھی میں پوچھ لینا حلال ہوتا ہے یا حرام؟ اسی حرام رزق کمانے ہیں کہ نہیں کماندے؟ تو پھر اسی کبھی اسی داتا صاحب نے مننا والے اے مننا ہوئے گا؟ تو حرام رزق بھی کماوے، حرام رزق تے تو اپنی اولاد نو پرواد چڑھاوے، اس حرام رزق تے پرواد چڑھن والی اولاد کدی نیک ہو سکتی ہے؟ تو ایک پاسے کبھی کہ میں داتا نو مننا وا، تے داتا صاحب سرکار دی تعلیمات تے تو عمل نہ کرے، تو جھوٹ بھی بولے، فراڈ بھی کرے، غلط بیانی نہیں کرے، تے حرام و حلال دی تمیز بھی نہ ہوئے کہ آپ پھر داتا نو مننا وا، کیا یہ مننا ہے؟ تے پھر اسی مننے صرف لنگر تک کیا نا، نیازہ تک ہی مننے نا۔ اج جنہ حالات ہو سی دوستانے محبت دو چار اج ساڈے گھر سکون اطمینان نہیں ہے، اج ساڈے گھر بڑے مخملین بڑے گداز نرم بستر نے لیکن نیند نہیں ہے، اج ساڈے گھر دوا ہے شفا نہیں ہے، اولاد ہے حیا نہیں ہے، بیوی ہے وفا نہیں ہے، دوست ہے مخلص نہیں ہے، کاروبار ہے برکت نہیں ہے، بیٹی ہے یقین کرو حیا نہیں، بہن ہے
سر تے شرم و حیا دی چادر نہیں کدی سوچیا جے کیوں تے اسی کبھی منن والے سی داتا دیا تے مینوں اے دسو اے سارے کام ساڈے گھرے چ ہوندے ہون تے اسی آکھی نہیں داتا تے منن والے تے مننا اینو مننا کہندے مننا تے اینو کہندے نہیں کہ تیرے سامنے حرام دی کمائی دا نام آوے تے تو رخ موڑ کے کہیں گے نہیں میں داتا دا منن والا میں خواجہ غریب نواز دا منن والا میں بابا فرید الدین دا منن والا میں خواجہ چرائی دا منن والا میں تے حرام دی رزق تے لعنت بھیج رہا ہوں پھر اس حرام دے رزق تے تو جس اولاد نو پالے تو دلی خواہش رکھے کہ وہ نیک ہوئے اج تو داتا دے نال محبت دا دعوے دار ہوئے تے صبح تیری جوان بیٹی یا جوان بہن دعوت نظارہ بڑھ کے چست لباس پا کے بے حیائی والا لباس پا کے ٹائٹ قمیض پا کے جنہیں جو جسم دا انگ نظر آندا ہوئے او کالج یا یونیورسٹی جاوے او جوان بیٹی نو باپ نہ پوچھ سکے جوان بہن نو بھائی نہ سوال کر سکے کہ لباس کی واسطے پا کے تو باہر جاڑیے کیڑا بیٹھے جنوں میں کھان جاڑیے اگر یہ عمل نہ کر سکے تے غیرت مند کران دا مجاز ہے اج کیا ساڑھے معاشری سانو عام نظر نہیں آتا اسی دیکھ رہے ہیں کہ کالج سکول یونیورسٹی جب آئے ساڑھی بیٹیاں دے نال کی سلوک ہو رہا ہے آوازیں کسے جا رہے ہیں ہوٹنگ کی جا رہی ہے غیرت مند مسلمان میں سوال کر رہا کتھے گئی تیری غیرت آج کسے دی بہن نال مذاق ہوٹنگ تو کرے گا کل تیری بھی بہن گھر کیوں دے نال بھی کیوں کرے گا دوستان محبت اج وہ وقت ہے کہ ساڑھے کھلو یہود نصارہ نہیں ساڑھے کھلو اغیار نہیں ساڑھے گھر دا چین ساڑھے گھر دا سکون لٹیا گیا اج ساڑھے گھر بیٹیاں ہیں نے بہنہ ہیں نے حیا نہیں نظر آندی اج ساڑھے گھر سکون نہیں نظر آندا غیرت مند مسلمان کدی اپنے گریبانی چھانک کیا اس رسول عربی دا تو امتی ہے تے روز محشر انہوں نے کی چہرہ دکھائے گا کیڑے عمل ہونے جڑے مصطفیٰ دی بارگاہ چ لے کے تو پیش ہوئے گا وضع میں تم و نصارہ تو تمدن میں یہود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرم آئے یہود اج اسی نام کے مسلمان اج سانو کلچر تہذیب تمدن سانو یہود دا پسند ہے لباس سانو یہود دا پسند ہے اٹھنا بیٹھنا اسی یہودیاں دا کر لیا معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ اج اسی سنت رسول رکھنا اتنا گناہ نہیں جتنا دا مذاق اڑانا گناہ ہے اج اسی ڈیزائنر دے نال داڑھی دے اوتے ڈیزائننگ کروانے ہاں کیا رسول اللہ دی ذات عمل دیکھ کے خوش ہوندی ہوں گے اتنا میرے نزدیک داڑھی نہ رکھنا گناہ نہیں ہے جتنا ادا مذاق اڑانا گناہ ہے اج کیا ساڑھے معاشرے داڑھی دا مذاق نہیں اڑایا جا رہے اور اسی پھر کبھی کیسی غیرت مند مسلمان اسی رسول اللہ دے نال محبت کرنا لیا اج ساڑھے کول او ماں یہود و حنود نے چھن لئی جڑی رات بچے نو لوری دیندی تھی تے سورہ ملک پڑھ دی سی بچے نو دودھ پلا دی سی تے درود و سلام دیا لوریاں دیندی سی اج دی او ماں جڑی بچے نو لوری دے رہی ہوئے تے انڈیا دی پوئم تے انگریزی دیا پوئم تے گانے سنا کے بچے نو سلاوے تے کل ہوندے تے امید کرے کہ اے ٹیپو سلطان ہوئے اے خالد بن ولید ہوئے دوستان محبت کدی نہیں ہو سکتا ماں نیک ہوئے گی اولاد نیک ہوئے گی ماں تہجد گزار ہوئے گی تو بیٹا نمازی ہوئے گا اچھا ماں باپ آپ تمام تو قاصر رہے دوستان محبت تھوڑے جے کسے دوست نال تھوڑو سجن نال کام پہ جاوے
تو تسی وہ کول چلے جاؤ کام واسطے تو تھوڑا کام کر دے، تسی واپس آ جاؤ، پھر 6 مہینے وہ متھے نہ لگو، پھر چلے جاؤ کوئی کام پوے وہ تھوڑا کام کر دے، پھر متھے نہ لگو، پھر تیسری باری جاؤ کام کرے گا کی آکھے گا کہ پرے کر، جدوں کام لوڑ ہوندا سو ادو آ جاتا ہے، اگے پیچھے کدی بڑھیا نہیں۔ تے کدی سوچیا جی کہ تسی رب دے گھر دے وچ 5 باری آؤ، اج کہتے ہو جی دعا اثر نہیں رہ گیا، علامہ صاحب فلانی میں مشکل تھا، فلانی بیماری تھا، فلانی تکلیف تھا، فلاں امتحان تھا، بڑیاں دعاواں کیتیاں، بڑے رب نو آوازیں مارے، لیکن سانو بھی رب ادو ہی یاد آتا ہے جدو کوئی بھیڑ سوڑ بڑھتی وہ دنیا دار ہوئے نا، وہ تعلق ہوئے چنگا تو ایک باری کام کر دیتا، دوجی تیجی باری وہ کہتا کدی ہو جاتے بڑھیا نہیں، تو ہوں جدو کام پوے آ جاتا ہے اسی طرح رب دی بار گائے بھی آنا جانا رب دا کہ تو کدی منگن لگے تو رحم آ جائے کہ ہر ویلے میرے گھر آتا جاتا ہے، چلو اج دے باقی لیا تو عنایت کر سبحان اللہ، رب دے گھر بھی اسی طرح ہی کہ تیرا آنا جانا نہ ہوئے جدو بھیڑ چھوڑ پڑتی ہے، رب بھی کہتا اچھا چل پھر اونجتے تو کدی آیا نہیں، اونجتے انجی صحیح، اسی کہنے ہیں کہ اسی فلاں مشکل سی فلاں بڑے ختم کیتے، بڑے اور آدھو وظائف کیتے، پر اتنے کتنے تیری سنائی ہوگی؟ تیرا دل تو ہے سا نماز شناف، تجھے کیا ملے گا نماز میں؟ تو اور آدھو وظائف کرے، بھیڑ چھوڑ دے پہلے، نماز تو نہ پڑھے، نیک اعمال تو نہ کرے، اولادہ دی اچھی تربیت کوئی نہ کرے، حلال و حرام دی تمیز تینوں نہ ہوئے تے شکوہ پھر رب دے کرے۔ دوستان محبت اپنے اعمال اپنے احوال دا محاسبہ کرو، اپنی اولادہ نو نیک تربیت دو، اپنی اولادہ نو دین دی طرف راغب کرو، اپنی بیٹیاں دے سرہ تے شرم و حیا دیاں چادراں دلاؤ۔ اگر دین و دنیا دی بہتری چاہتے ہو، اگر آخرت دی بہتری چاہتے ہو، پھر اپنی ذات نو رسول اللہ دی غلامی دے سانچے چ رکھ لو۔ یقین کرو میں تانوں گارنٹی دے کے جانا کہ اپنی ذات دا محاسبہ کرتے ہویا اپنی ذات تے رسول اللہ دے عصمے نو عام کر لو، تے پھر تواڈے تے بھی یقین کرن لازم ہو جائے گا کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری ایک بار تو سونے دا ہو کے ویکھ تے صحیح سبحان اللہ، تو سونے دا ہوئے بھی نہ تے خواہش تو چنگیاں دی رکھے، تو رسول اللہ دے اسوے تے گامزن نہ رہے، سنت دا تو تارک ہوئے، بیٹی تیری باہر نکلے تے ڈائنا دی نقل کر کے نکلے، پوائے کٹ کروا کے نکلے، ہائے کاش تیری بیٹی باہر نکلے تے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا دی غلام زادی نکلے، دیکھا نہ کبھی کہ کیا خوبصورت چادر رہی ہے، باقی سیدہ فاطمہ الزہرا اما زینب سلام اللہ دی غلام زادی جان کی، جس میں اس چادر کی لپٹی ہوئے گی ایک تو دوسری بار کوئی نگاہ اٹھے گی، یقین کرو کہ جس وقت تو شیطان دی پیروی کر کے بیٹی باہر نکل رہی ہے، ہر آنکھ تیرے آل اٹھے گی، سیدہ فاطمہ الزہرا دی غلام زادی بن کے باہر نکل، او اٹھنا دی آنکھ دی قوت دی رب ذات یاد دی ذات سالو کر لے گی تجربہ کر کے اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، دنیانی بحاشی چھوڑو، دنیانی بحاشی چھوڑو، پاک نبی سے ناتا چھوڑو، تاجدار جوڑا شریف۔ تو سارے محبت تجربہ کر کے دیکھ لو کہ ایک بیٹی ماشاءاللہ بھیڑ ہوئی، انہوں بغیر حجاب تو بغیر چادر تو ماشاءاللہ جو آج کل چست پجامے ٹائٹ لباس چل رہے نے، یقین کرو کہ تسی سارے میرے کریم آقا دے امت ہی بیٹھے ہو، اس وقت تھوڑی جوان بیٹی یا بہن سکول اس کوئی فنکشن ہوئے، آج کل نواں ٹرینڈ چل پہ رواج چل پہ ٹیبلو شو، وہ دے آستے کاری چھے انڈیا دا یا کوئی انگریزی گانا لا کے وہ دے ڈانس تے ریالسر کرے، تے تسی انہوں پوچھ نہ سکو، منع نہ کر سکو، بیٹا تو سیدہ فاطمہ الزہرا دی غلام زادی ہے، انہوں منع نہ کر سکو، تسی بجائے دے کہ تسی اس نے منع کرو یا روکو، تسی فخر تے شور نال
دوجیاں نو دسو کہ میری بیٹی نے فلاں جگہ تے پرفارمنس کیتی ہے، انہیں فلاں ایوارڈ لیتا ہے، تے پھر تسی غلامی رسول دا دعویٰ بھی نال کرو، یہ گل ٹھیک ہے؟ پھر تسی داتا دے منن دا نال نہ اقرار بھی کرو کہ اسی داتا نو منن والے، کیا داتا دی تعلیمات دے؟ کیا ساڈے معاشرے دوستو یہ چیزاں عام ہے نے کہ نہیں؟ اسی دیکھنے ہیں کہ نہیں؟ پھر میں تھوڑے اگے دست بستہ یہ سوال کرنا کہ اے مسلمان تیری خیرت کتھے گئی؟ یہود و حنود نے اغیار نے تنو کس رستے تے لگا دیتا، اور تسی ایسے سادے لوگ بھی یقین کرو تسی بھی انہاں رستے تے چلتے جا رہے ہو، تھانو سوچ نہیں ہے، فکر نہیں ہے کہ آخر میدان معاشرے چ رسول اللہ نو کی منہ دکھاواں؟ دوستو اپنی اولاداں دی اپنے اعمال دا محاسبہ کرو، اپنی ذات نو غلامی رسول محبت رسول دے سانچے دے وچ ڈھالنے دی کوشش کرو، جس وچ تسی اپنی ذات دا محاسبہ کرتے ہویا اپنی اولاد نو غلامی رسول دے سانچے چ ڈھالو گے، اج دی تھوڑی بیٹی کل دی ماں ہوے گی، کہ جس وقت ماں نیک ہوے گی تے اولاد نیک ہوے گی۔ دوستو جڑی مازلہ پرانے وقت وچ تسی ویکھتے سو کہ کسائی دے کول گوشت ہوندا سی نا، تے وڈیرے بزرگ کہندے ہوندے سن کہ اے سامنے جڑا ٹنگیا اے نہیں دینا، پاسے تو دے، تے پوچھنا کیوں؟ تے جواب ملدا سی تے ہرس دیاں نظراں پئیاں ہوندیاں نے۔ او غیرت مند مسلمان، جس وقت تو اپنی بیوی، اپنی بیٹی، اپنی بہن نو کسے بیاہ شادی فنکشن تے جاویں بیوٹی پارلر تو تیار کر کے موٹر سائیکل دے پیچھے بڑھا کے دعوت نظارہ بن کے تو جتنا سفر کرے گا، جتنی نگاہ اس بیٹی دے پہن گیا وہ تیرے ہاتھ کارے ثواب ہوئے گا۔ پھر اس بیٹی یا اس بہن دے گھر جڑی اولاد ہوئے گی جدے تے معاذاللہ سما معاذاللہ رب العزت معاف فرمائے، لیکن جدے تے اتنی حیرت کی نظریں ہوں گیاں، پھر وہ دے گھر داتا نہیں ہجے میری تے نہیں پیدا ہو سکتا۔ کل دیو غیرت مند ماں جڑی ساری رات چرخے دی کھوکر تے سورہ رحمان پڑھ دی سی، چکی چلا دی سی، سورہ مزمل پڑھ دی سی، دودھ پلا دی سی، درود و وظائف کر دی سی، تے پوچھدا سی بیبے پتر جمے نا کی رکھیا ہے، تے یقین کرو جواب ملتا سی علم دین حاضر رکھی بیبے پتر جمے نا کی رکھیا ہے، جواب ملتا سی داتا داری ہجے میری پہلی داتا دا منام۔ اس سال محبت سانو اج اس ماں دی ضرورت ہے، سانو اس گود دی ضرورت ہے۔ اج جڑی جوان بیٹی سسر دے نال بیٹھ کے پرانے وقت یقین کرو بیبیاں بیٹیاں نے بیاہ جانا نا تے سورے کولو کھونڈ کڈنا، جیٹھ بس صورت ہے بھائی ہوندا لیکن او دے کولو بھی کھونڈ کڈنا، اس شرم تے حیا دا کھونڈ ہوندا سی۔ اج وہ غیرت مند بیٹی جڑی سسر نال بیٹھ کے، باپ دے نال بیٹھ کے، بھائی دے نال بیٹھ کے، دیور دے نال بیٹھ کے بے حیا لباس والے فلماں تے انڈیا دے ڈرامے ویکھے، تے پھر اسی کبھی یہ ساڈی بیٹی بڑی نیک ہے تے اے دے گھر دعا کرو۔ ساڈے کول اکثر سادے لوگ کہندے نے ضرور دعا کرو رب نے ہرس لائی اللہ نیک اولاد دے، یا تہاڈے عمل نیک نہیں ہون گے تے اولاد کتھوں نیک ہوے گی؟ کدی اپنے عمل آتے دیکھو، کدی اپنے گریبان آتے جھانک کے دیکھو، اس بارگاہ سے کسی شاید بھی کبھی ہے ہی نہیں، بس ایک کوئی گل ہے کہ ایک آواز ہو جا سونے دا پھر خالی خدائی تیری ہے، ایک بار سونے دی نام نے اپنی محبت اپنی نسبت کرتے ہیں، جے دین تے دنیا نہ سوری تے میرے نام گل کرنا پیا۔ دوستاں دی محبت کیا میں یقین رکھاں کہ تسی اپنی بیٹیاں دے سراں تے شرم و حیا دی چادر جلاؤ گے؟ اس طرح نے بھی ہاتھ چک کے زور رم کیا عہد کر دیو سچے دل نال تے خالی کے بیٹھ کے کہ آج کو بعد اسا اپنی بیٹیاں بہناں دے سراں تے شرم و حیا دی چادر، اسا اپنی بیٹیاں دے سراں تے شرم و حیا دی چادر انشاءاللہ اللہ تبارک و تعالی اپنے حبیب دا صدقہ سانو اپنی ذات دا محاسبہ کرنے دی توفیق نصیب فرمائے۔ دوستان محبت ایک ماہنامہ فضل کبیر یہ دربار عالیہ خانقاہ ہے مقدسہ سورہ شریف دا بالخصوص ایک بیٹیاں سے بہناں سے بڑی اہم پیغامات ہوندے نے، حیا حجاب دے والے دے نال تمام سنگی کو بہت زیادہ ہدیہ نہیں، 100 روپیہ دا ہدیہ ہے، اپنے اپنے رفقا سنگیاں ساتھیاں نو اے پڑھو گے ثواب ہوئے گا، قاری خیر ہے۔
کار خیر جسا کرنا چاہیے. اسی اتنی محنت کر کے انہوں چھاپ دینے ہیں تو تسی دی تشہیر بھی تعاون نہ کرو. تے جی دین دی تشہیر تعاون نہ کرو تو محبت پکی یا سچی یا کچی؟ تے دوست ایک ایک لے لو. اس تو بعد ایک ضروری اعلان سماعت فرماؤ کہ 11 اور 12 ربیع الاول شریف کی طرف انشاءاللہ 45ویں سالانہ شب بیداری میں سلسلہ جشن عید میلاد النبی میرے کریم آقا مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم دی آمد سعید دے موقع تے حسب معمول انشاءاللہ اس بار بھی لاہور خیابان چورا شریف دے وچ منائی جا رہی ہے. اگر تمام دوستاں کے میں اپیل کرا اور تھانوں دعوت دیا تو تسی تشریف جاؤ گے انشاءاللہ. دوستان محبت اس محفل دی خاص آئے ہوئے کہ وہ دیکھ الحمدللہ سی 1163 پاؤنڈ دا کیک کٹنے اور وہ کیک بے اولاد لوگوں تقسیم کیتا جاتا ہے سارا سال. اس کیک دا جڑا میدا ہے جڑی چینی ہوندی ہے اودے تے رب حبلی من الصالحین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین یہ دعاواں پڑھیاں جاندیاں نے. درود شریف خربہ دی تعداد جو سرات ختم ہو کے مدینے والے دی غلامی پیش کیتا جاتا ہے. اور اس کیک دی برکت ہے کہ بے اولاد لوگ لے کے جاتے ہیں اللہ رب العزت اولاد کی خدمت میں نواز دے. الحمدللہ ہن تک پچھلے سال جڑے لوگ کیک لے کے ساڈے کول 500 تو زائد مبارکاں آ چکیاں نے. تو سب تمام دوستاں دے اگے گزارش اپیل ہے کہ تسی اس رات محفل شب بیداری و سلسلہ جشن میلاد النبی تشریف لے آنا ہے. یقیناً انشاءاللہ تھوڑی زندگی دی خوبصورت راتوں چو ایک رات ہوے گی. دعا ہے کہ اللہ تبارک و تعالی جنہاں بھی احباب نے اس محفل کا اہتمام کیتا انہاں دی حاضری کو قبول فرما کے میرے جو گناہگار مسکین نے جو ٹوٹیاں پھٹیاں گلاں تھوڑی خدمت وچ عرض کیتی اللہ رب العزت تھانوں اودے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. اور اگر اس گفتگو دے وچ کوئی غلطی کہ کوتاہی سرزد ہوئی ہوئے تو اللہ رب العزت مینوں معافی عطا فرمائے. احباب محبت ان کو دونوں عالم میں مقصود گھر آرام ہے بس ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے. آمین و علیہ الا البلاغ. یہ دو